نیا کلام میں نے لکھا اس کے چند اشعار نوید بھائی او ساداتے ہیں پیر علی اچھا علی دا نام ایک ایسا سونا نام ہے او جدوں اس بندہ سندا ہے نا چہرے تے رونق جی آ جاندی ہے چہرہ مسکرا پیندا ہے ایتھے ہن میں تواڈے تو کی امید رکھاں بھائی جیڑا علی دا نام سن کے پوندا ہے نا متھے دے وٹ میاں لو کھلی چھٹی ہوندی مگراں دھاون چے انہوں دس بھئی علی دے نوکر نے ماری ہے ان دے ایک باری 17 طبق روشن ہو جاون 3 وقت دی ہو جاون لے ہون اگلے شیر تے جنہیں ہاتھ نہ چایا او دے بارے میاں کہے گا جیڑا شیر سن کے نہ بولے گھر جاوے تے او دے نال بھی کوئی نہ بولے ہوں اگلے شیر تے پتہ لگنا ہے عمران بھائی ویکھنا ہے او ساداتے ہیں پیر علی پاک نبی دا ویر علی سلامت رہو یار سلامت رہو پہلا شیر آ گیا پہلا شیر او جیڑا دشمن ہووے نبی دا اوے اس نو دیندا شیر علی اوے ساڈا دے پیر علی ساڈا تے ہے پیر علی یہ تھوڑی جی گواہی دیندے رہنا اچھا شیر پڑھنا ہے اے شیر پڑھنا ہے پتہ نہیں مینوں کیوں الرجی ہون لگ پیندی ہے جنی دیر تک میں گل سچی نہ کراں اے ہن ویکھی ہن میں بندیاں دے اوئے بس کرو بھائی بس کر اے ہن میں پڑھنے نے بندیاں دے چہرے او نام علی دا منکراں دے اوے نام علی دا منکراں دے اوے وجدائے بن کے تیر علی اوے وجدائے اوے علی دا نوکر دوویں ہاتھ چوک کے کہہ دے سبحان اللہ اوے وجدائے بن کے تیر علی ایک باری ہاتھ چوک کے ساڈا دے گئے پیر علی وہ ساڈا دے ہے پیر علی آخری اس کلام کا آخری شعر ہے او صدیق عمر او صدیق عمر عثمان دے بعد او لگدا اے سوہنا اخیر علی او ساڈا تے